وكفى والصلاة والسلام على من لا نبي بعده العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله. مختصر حمد و صلاۃ تو بعد خطیب پاکستان مقرر شیری بیان اہل حدیثاں دی جد جان مولانا احمد حسن ساجد صاحب تساں حضرات دے سامنے اسٹیج تے جلوہ فروز نے اور اس دے اسٹیج دے اہل حدیث دے قانون و ضوابط ادب دے احترام دے اور اسٹیج دے اتے فاضل نوجوان حضرت مولانا قاری جمیل الرحمان رحمانی صاحب وہ بھی اسٹیج تے تشریف رکھتے ہیں، مولانا عثمان اسلم صاحب اور مناظر اسلام قاری عبدالرحمان صاحب شبوپری وہ بھی تشریف رکھتے ہیں۔ میں صرف حصہ پانے واسطے محترم قاری احمد حسن ساجد صاحب دے خطاب تو قبل قاری جمیل الرحمان صاحب دے خطاب تو قبل تساں حضرات کو صرف کو گھنٹے والی گفتگو نہیں سنان لگا بہرحال سبق سنان لگا تھوڑا تھوڑا۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میری ایک حدیث سنتا ہے نا تو جو میرے وقت کرو، ایک حدیث کو دو نہیں کو پانچ نہیں کو 10 نہیں، فقط ایک حدیث آپ فرماتے ہو حدیث سنتا ہے، سنن تو بعد 3 کام کرتا ہے۔ پہلے نمبر تے انہوں یاد کرتا ہے، دوسرے نمبر تے انہوں عمل کرتا ہے، تیسرے نمبر تے کسی مسلمان بھائی نو حدیث سنا دیتا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے واسطے بہت بڑی دعا کی تھی۔ تسی کہو گے مولوی صاحب تہاڈا دماغ ٹھیک ہے کہ نبی علیہ السلام دا وقت 1400 سال پہلے گزر گیا، آپ کی دعا آج بھی مل سکتی ہے؟ ہاں ہاں مل سکتی ہے۔ کس طریقے ملے گی؟ جس طریقے میں حدیث سنان لگا آپ فرماتے نے جڑا بندہ بڑی حدیث سن کے یاد کر کے عمل کر کے آگے پہنچاتا ہے، میں محمد صلی اللہ علیہ وسلم اپنے اس امتی نو دعا دینا، فرمایا نظر اللہ اللہ پاک میرے ایسے امتی دے چہرے نو ترو تازہ رکھے، سبحان اللہ۔ اور مناظر اسلام قاضی عبدالرشید ارشد صاحب تسی انہاں دا بڑا عالمانہ اور فاضلانہ خطاب سماعت فرما چکے ہو۔ انشاءاللہ یہ منڈا پیڑ فیصلہ آباد کا جلسہ انشاءاللہ میرا بھی آنا اللہ دے فضل اور قبول ہے، تے تہاڈا بھی آنا قبول ہے، اور علماء کرام کا بھی آنا ساڈا تمام کا حاضر ہونا اللہ دی بارگاہ اندر قبول ہے، کیونکہ اسی قرآن دی محفل اندر بیٹھے ہاں۔ میں تساں حضرات دے سامنے بغیر کسی تمہید تو ایسے 5 ملعون بندے دسنا چاہنا جنہاں نو اللہ نے تے نبی پاک نے لعنتی قرار دیتا ہے۔ ایسے کوئی بندہ کہہ دو گے نا اپنے منڈے نو تم بڑا بڑا لعنتی ہے تے پورا محلہ نو جناب گلاں کر کے تانے مار کے تے انجو نو شرم دے ماری بھجا چھڑن گے، تے جنوں اللہ پاک کہن گے بندہ لعنتی ہے، جنوں نبی صلی اللہ علیہ وسلم کہنو بندہ لعنتی ہے دے واسطے ڈوب کے بھی مر جان تے مقام تو اونچا مقام ہے، انہوں تے انجی مر جانا چاہیے۔ جنہوں نبی پاک فرمانا آ میرا امتی لعنتی ہے، جنہوں اللہ پاک فرمان کے اے بندہ لعنتی ہے، دعا کرو اللہ سانو لعنتیاں تو بچائے تے لعنتاں تو بچائے
تے اللہ رحمتیاں دے اندر شامل کر دے. اور قرآن پاک دی آیت جڑا پڑھ کے آیت کا حصہ میں تلاوت کیتا ہے وہ سماعت فرمائیے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماتے ہیں وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ. میری محترم بھائیو بندہ قرآن سنے نا تے سینے ٹھنڈ پہ جاندی ہے. اوے بندہ نبی دا فرمان سنے تے سینے ٹھنڈ پہ جاندی ہے. تے جس بندے نو قرآن سن کے میرے نبی دا فرمان سن کے ایتھے سینے ٹھنڈ نہ پوے انہوں اپنی ماں دا فکر کر لینا چاہیے. اللہ فرماتے نے انہاں کماں تو منع ہو جاؤ جنہاں کو میں تے میرے نبی نے منع کیتا ہے اور انہاں کماں اختیار کرو جنہاں کماں کا حکم میں تے میرے نبی نے دیتا ہے. اتو جو میرے بل کرو. میرے پیغمبر نے نماز پڑھن دا حکم دیتا ہے. میرے جوانوں کنے کو جڑے فجر بھی وقت تے پڑھدے ہو زور بھی پڑھدے ہو عصر تے مغرب عشاء پڑھدے ہو. کنے کو بزرگو جڑے پانچ نمازاں پڑھدے ہو. کنیاں ماما بہناں نے جڑیاں پانچ نمازاں وقت تے پڑھدیاں نے. میرے پیغمبر نے سود خوری تو منع کیتا ہے. کیڑا بندہ جڑا حلال روزی کماندا ہے. میرے نبی نے قبراں تے سجدہ کرن تو منع کیتا ہے. پاکستان بھریا پیا جناب غیر اللہ دی پوجا دے نال. آؤ میں پہلا بندہ بیان کراں. روایت ہوندی ہے صحیح مسلم دے اندر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات اسی قبراں نوں پوجن والے نہیں. اسی قبراں تے چٹ پجاری نہیں. اسی بابیاں نوں نہیں پوجدے. اسی بابیاں تے کتیاں نوں نہیں پوجدے. بابیاں دے جناب پیراں تے سجدے نہیں کرتے. مڑی تے چڑھدی قبر نوں سجدے اسی نہیں کرتے. اسی سجدہ رب نوں کرنے ہاں. جڑا سجدہ رب کولوں کردا ہے او بابیاں کولوں نہیں کردا. او بزرگاں دا ادب کردا ہے لیکن او واحد رب دی عبادت کردا وے. اب دیکھ ذرا میں پہلا لعنتی بیان کر لگا. او لعنتی ہونا او ایک بڑا بڑا بندے واسطے ڈب کے مرن دا مقام ہے. او لعنتی لعنت پا دیو کسے تے فوج مر جاندا ہے. تے جنوں اللہ رسول دی لعنت پئی ہے دیکھو کیڑا بندہ جنوں اللہ رسول دی لعنت پئی ہے. اب دیکھنا ذرا پہلا لعنتی میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے محترم بھائیو ذرا پیار تے محبت نال درود اچھی پڑھو. جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر 4 یا 5 دن تو بعد دنیا تو چلے گئے. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے پیغمبر نے 4 دن پہلا 4 یا 5 دن پہلا اپنی وفات تو 4-5 دن پہلا گلاں کیتیاں. اور اما عائشہ صدیقہ اس حدیث دیاں راویہ دے روایت ہوندی ہے صحیح مسلم دے اندر ان عائشہ رضی اللہ تعالی عنہا قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعن اللہ اليہود والنصارى اتخذوا قبور انبیاء مساجدا. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ عائشہ فرماندیاں نے میں اپنے پاک پیغمبر دی زبان وچ سنیا قال رسول اللہ اللہ دے نبی فرما رہے سن. میرے نبی نے فرمایا لعن اللہ اليہود والنصارى اللہ لعنت کرے یہودیاں تے اللہ لعنت کرے عیسائیاں تے جنہاں نے نبیاں دیاں قبراں نوں سجدہ گاہ بنا لیا. پتہ لگا جڑا قبر تے سجدہ کردا ہے بندہ لعنتی ہے. جڑا قبراں نوں پوجدا ہے بندہ لعنتی ہے. آؤ میں اگلی حدیث پیش کراں. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے سید دے راوی نے روایت ہوندی ہے طبرانی تے مسند احمد دے اندر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ فرماتے ہیں لوگوں جان دیو کہ اللہ نے قیامت
کنا بندیاں تے قائم کرنی ہے؟ فرمایا لوگو قیامت اللہ نے گندیاں بندیاں تے قائم کرنی ہے، قیامت اللہ نے ذلیل بندیاں تے قائم کرنی ہے، قیامت اللہ تعالیٰ نے اپنے دشمناں تے قائم کرنی ہے۔ تے انہاں گندیاں بندیاں دے وچوں، انہاں ذلیل بندیاں دے وچوں جنہاں تے اللہ نے قیامت قائم کرنی ہے کہ ایسا بھی گروہ ہے۔ میرے آقا فرماتے نے اللہ نے قیامت ایک ایسے گروہ تے بھی قائم کرنی ہے جڑے بابیاں دیاں قبراں نوں پوجن والے ہون گے، جڑے قبراں نوں پوجن والے ہون گے۔ ہن میرے محترم بھائیو، ہن میں پوچھنا چاہنا پاکستان دے اندر وہ کیڑی قوم ہے جڑی قبراں دی پجاری، جڑے قبراں نوں سجدے کرن والے وہ کیڑے لوگ نے؟ میں پوچھنا چاہنا درباراں نوں کون پوجدا ہے پاکستان اندر؟ مزاراں نوں کون پوجدا ہے پاکستان دے اندر؟ کیا تیریاں ڈھیریاں بابیاں دیاں تے مسلماناں سجدے کیتے کہ نہ کیتے؟ اور میں پوچھنا چاہنا کہ گجرات والے بابے دولے دی قبر نوں سجدہ کا پڑھایا تے کنا پڑھایا؟ مسلماناں نے پڑھایا۔ میرے محترم بھائیو، ہر بابے دی قبر تے سجدہ، ہر پیر دی قبر تے سجدہ کنے کیتا ہے؟ بابا گنجا پیر لاہور دے اندر ایک گوریا پیر والی قبر نوں پوجیا تے کنے پوجیا ہے؟ مسلماناں نے پوجیا ہے۔ علی خجویری دی قبر نوں لاہور دے اندر کنا سجدہ کا بنایا ہے؟ کون سجدے کر رہے نے؟ مسلمان پہ کردے نے۔ لاہور والی اڈے پیر حیدر سائیں دا دربار کون سجدے پہ کردے نے؟ لوگوں مسلمان تے پاکستان تے مشرک پہ سجدہ کردے نے۔ لاہور اندر بی بی پاک دامت دے دربار نوں کنے پوجیا ہے؟ مسلماناں نے پوجیا ہے۔ پاک پتر اندر بابے فرید دی قبر نوں کنے سجدہ کیتا ہے؟ مسلماناں نے کیتا ہے۔ کراچی اندر لال شبال دی قبر نوں سجدے کنا کیتے؟ مسلماناں نے کیتے۔ پنڈی اندر امام پری دی قبر نوں کنے پوجیا؟ پاکستان دے مشرکاں نے پوجیا۔ اورڑے شریف دی قبر نوں کنے پوجیا؟ پاکستان دے کتے مشرکاں نے پوجیا۔ اوے زبان وچ لا الہ الا اللہ پڑھن والے نے، پیغمبر دیاں حدیثاں دی نافرمانی کرن والے تے ساڈے لاہور اندر، ساڈے شوقے اندر پیر بہار شاہ دے دربار نوں کنے پوجیا؟ میرے پیغمبر دے کلمہ پڑھن والے مشرکاں نے پوجیا۔ سونیو جڑا قبراں دا پجاری او بندہ لعنتی ہے۔ وہ بندہ کون ہے؟ اچھی بولو کون ہے؟ پاپی قبر نوں سجدہ کرے تے پاپی لعنتی ہے، جے بریلوی قبر نوں سجدہ کرے تے اچھی بولو بریلوی بھی لعنتی ہے۔ اور میرے سنو میں پوچھنا چاہنا تھا بھئی سجدہ تے رب دا حق ہے، تو جگہ جگہ تے بڑھیا میرے رب دی، میرے پیغمبر دی زبان وچوں لعنتی ٹھہرایا۔ میرے محترم بھائیو، دعا کرو اللہ پاکستان دے مشرکاں نوں ہدایت نصیب فرمائے۔ اسی واسطے میں محبت دے پیار نال دعوت کر کے دینا چاہنا وا، سجدہ رب دا حق بولو کہ بابے دی قبر تے کرنا، کسی جناب پیر دی قبر تے سجدہ نہیں کرنا۔ سجدہ رب دا حق ہے۔ ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ میرے محترم مولانا احمد حسن ساجد صاحب بیٹھے نے تے میرا دل کردا میں حضرت قاری احمد حسن ساجد صاحب دی موجودگی دے اندر اللہ دی توحید دا ترانہ انہاں دی موجودگی چکے اگے بھی میں پڑھیا معارف والے دے علاقے پاک پتن تے ہن پیار محبت دے نال رب دی توحید دا ذکر آیا ہے تے پھر پڑھ دئیے ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ پڑھو اپنا ذرا ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ اتنے دو گجراں دے مدرے پڑھ لگیا نہیں شرماندے، ڈوماں دے ڈرامے کھان لگیا نہیں شرماندے، اتنے جناب دوڑے پڑھ لگیا نہیں شرماندے، تسی رب دی توحید دا ترانہ پڑھ لگیا شرماندے جو اچھی پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ تو ہم اپنا دا واسطہ دے سارے پڑھو مقابل فیصلہ باد جلسے دن دران والے ہو، آؤ رحمتی پڑھو تیس پہلے دانتی بچ، پہلے دانتی تو بچو۔ ہمارا داتا خدا
رہنما مصطفیٰ اور کیا چاہیے کون رہنما ان لوگوں کی جلوت اللہ کی خلوت اللہ کی فجر اللہ کی سور اللہ کی اثر اللہ کی مغرب اللہ کی عشاء اللہ کی لیل و نہار اللہ اور کی اٹھنا اللہ کی پھیرنا اللہ کی جلنا اللہ اور کی نوری مکھڑا پہ کرنا جنتیاں پورا بھی ترسدیاں رہتیاں دے او دانائیں محمد بولو بولو ذرا محمد صلی اللہ علیہ وسلم رہنما مصطفیٰ رہنما مصطفیٰ کہ اللہ جانتا ہے کئی دے قوالیاں تے نٹن ٹپن تو باز نہیں آتے اے کسو تسی رب دی کوئی تے جملے تے کیوں نہیں پہ جملے پڑھو نا رہنما مصطفیٰ رہنما مصطفیٰ رہنما مصطفیٰ اور کیا چاہیے اور کون رہنما جن کے کہنے سے باب بہشت کھلے اور جن کے کہنے سے باب بہشت کھلے ہم کو ان کے سوا اور کیا چاہیے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم سجدہ کرنے والا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ او میں دوسرا ملعون بندہ بیان کرا دوسرا دانتی بندہ بیان کرا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم افر حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے ان علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ قال رسول اللہ لعن اللہ لعن اللہ من ذبح لغیر اللہ لعن اللہ من ذبح لغیر اللہ بہت سونے یا ربا اس شخصیت دے کوڑوں سونے پیغمبر دی حدیث روایت بیان کی دیئے کس پیغمبر دے صحابی نے پیغمبر دے کوڑوں حدیث بیان کی دیئے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے نے میں اللہ دے نبی تے زبان وچ سنے ہیں ایسے بندے ہوتے بھی اللہ دی لعنت ہے ایسے بندے ہوتے بھی اللہ دی لعنت ہے جڑے غیر اللہ دے نام تے جانور ذبح کرتے نے میں پوچھنا چاہنا وا کہ اب بابیاں دیاں قبراں تے گاواں ذبح ہوندیاں پیاں نے کہ نہیں ہوندیاں پیاں کون کرتے نے پاکستانی مشرک کرتے نے عید میلاد النبی آئے گی اور سنیو عید میلاد النبی تے عید الاضحیٰ تے کوئی قربانی کرے پاوے نہ کرے لیکن عید جناب عید میلاد النبی 12 ربیع الاول تے تانوں مصیبتاں دے سامنے ٹکے تے پچھے جناب ذبح ہوندے نظر آن کے اے فکر کنے پھلائیے پاکستان دے مشرکاں نے پھلائیے اے فکر انہاں نے پھلائیے اور جنہاں نے قبراں تے سجدے کیتے اپنی مرضی دا دین چلایا اپنی مرضی دا دین پڑھایا پیغمبر دے دین نو خراب کر کے رکھ دیتا اے او ظالم لوگ نے جنہاں میرے پیغمبر دے دین دا خیال نہیں کیتا جنہاں میرے پیغمبر دی زبان دا خیال نہیں کیتا میرے سونےو ان میں پوچھنا چاہنا وا ہندے سونےو اسی تے عید میلاد النبی سونے نبی دی بدائی دی خوشی والے دن جانور ذبح کیتے نے تے اسی مسلمان اسی کام وہ کرنا ہے جڑا نبی پاک نے جڑا میرے نبی نے کیتا ہے آؤ نبی پاک کو پوچھ لے نا میرے پیغمبر نے اپنی جناب بدائش والے دن کی کیتا ہے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے کڑوں پوچھیا گیا سونیا تسی سوار کا رودا کیوں رکھ دے جے آپ فرماتے نے میں اس وجہ تو رکھنا وا سوار والے دن میں محمد پیدا ہویا وا صلی اللہ علیہ وسلم میں اللہ دے شکرانے دے طور پہ جناب سوار والے دن رودا رکھنا اور جمعراتہ ملا کے 2 روزے میں رکھنا پسند کرنا وا اور سونیا پیغمبر نے تے جناب اپنی
نہیں اپنی پیدائش والے دن روزہ رکھیا ہے تو پیغمبر دی نافرمانی کردے جناب کٹے تے بچے دی بات واپس کرنا ہے اوے کتنے تیری محبت تینو جہنم اللہ لے جائے بندے دا پتر بن جا قرآن نو منن لگ جا پیغمبر دے فرمان نو منن لگ جا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ اور قرآن کی کہتا ہے انما حرم علیکم المیتۃ والدم واللحم الخنزیر میرے پیغمبر دے نازل ہونے والا ہے قرآن اللہ فرماتے ہیں لوگوں تواڈے اوتے مردار حرام ہے تواڈے تے خون حرام ہے تواڈے تے جناب سور دا گوشت بھی حرام ہے آگے فرمایا لوگوں کائنات دے لوگوں وما اہل بغیر غیر اللہ اور غیر اللہ کے نام دی چیز بھی حرام ہے تواڈے واسطے یارویں بھی حرام ہے تے کل بھی حرام سادے بھی حرام میں پوچھنا چاہنا مولوی جی رب دا واسطہ ہی جس عوام دا پیڑا گرد کر کے تے عوام نو جہنم دے منہ تے لے کے جا رہے ہیں دس کل کتھوں آئے نے دس چاڑیاں کتھوں آیا ہے چاڑی تے روٹیاں مولوی دے گھر بھیجی رکھو یہ کتھوں آئیاں اور تیرے پیٹ دی گندی کمائی تیرے جسم دے اندر جان والی پیغمبر دی نافرمانی دے اندر لوگاں کو سنت سمجھ کے کام کروانا پیا ہے پیغمبر دی نافرمانی دے اندر لوگاں تے کول کول پیا کروانا ہے پیغمبر دی نافرمانی دے اندر لوگاں تے کول بدعتاں پیا کروانا ہے پیغمبر دی نافرمانی دے اندر ستویں تے جناب ستواں پیا کرانا ہے پیغمبر دی نافرمانی دے اندر چاڑیاں کروانا پیا ہے کہ چاڑیاں جائز ہے کہ کل ساتھ جائز ہے تے دسنا پھر کوئی حدیث پیش کر میرے پیغمبر نے کام کیتا ہے ابو بکر نے کام کیتا ہے عمر عثمان علی نے کام کیتا ہے تو نہیں کیتا تے پھر کٹ لا تے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ لوگوں رک جاؤ وہ کما کو رک جاؤ جنہاں کو اللہ تے نبی نے روکے وہ کام کرو جنہاں کا حکم اللہ تے نبی نے دیتا ہے آگے فرمایا تیسرے نمبر پہ میرے پیغمبر نے فرمایا ہاں آگے میرے پیغمبر دی حدیث سن لو میرے نبی دی جامعہ صغیر دی حدیث ہے تو جو میٹھی ہے میرے پیغمبر دا فرمان سنیے آپ فرماتے ہیں ملعون من صافح لغیر اللہ ملعون من صافح لغیر اللہ اوے لوگو کہ ہوئی بھی پیغمبر دیا حدیثہ مانتے کو وزانو علم کوئی نہیں پھر تیری عقل دا جنازہ نہ نکل جائے میرے پیغمبر فرما میرے او بندہ لانتی ہے جڑے غیر اللہ دے جانور دی بات کرنے والا ہے او لوگ لانتی نے اتنا حدیث حضرت انس دی ملا دیجئے حضرت انس نبی پاک دے کو روایت کر دینے اللہ دے نبی فرمان دینے لوگوں اسلام جدو دنیا تے نہیں آیا جدو میرے نبی محمد رسول اللہ نہیں بڑھے جدو دنیا تے لا الہ الا اللہ دا محمد رسول اللہ دا قانون نہیں آیا وہ تو نبی پاک فرمان دینے اسلام تو پہلا لوگ کی قبروں تے جا کے پیٹا تے بکریاں تے جانور دی باپ کریا کر دے سن پھر انہاں دا خون اپنے بچیاں تے سراں تے مڑیا کر دے سن انکانو من قبل لفی ضلال مبین لوگی پوج دے پیسن قبرانو کوئی شجرانو کوئی خجرانو انہاں در در دے پجاریانو سونا ایک در دے جکانا آیا اور تیسرا ملعون تے نامتی میرے پیغمبر علیہ السلام دی زبان نے تیسرے بندے دا ذکر کیتا ہے اس حدیث دے جنابی حضرت علی نے رضی اللہ تعالی عن علی ابن طالب توجہ رضی اللہ تعالی عنہ وقال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول لعن اللہ من لعن لوالدیہ میرے نبی پاک دے نہیں فرمان دے نے میں نبی دے زبان میں جو سنے ہیں تو میں گل مقدی مقامہ اتنا ختم کر لگا میرے نبی فرمان دے نے اے اللہ بندیاں تے اللہ لعنت کرے
जिन्हां ने अपने वालिदैन ते लानत कीती है उन्हां लोगां ते भी अल्लाह दी लानत है जिन्हां ने अपनी मां नूं सताया जिन्हां ने अपने बाप नूं सताया कायनात दे लोगो मां दी कदर करया कर अपने बुढ़े बाप दी कदर करया कर उन्हां नूं पुछ जिन्हां दियां बचपन दे अंदर मावां दुनिया तो चलियां गईयां उन्हां यतीमां नूं पुछ ना सुनिया ओ जिन्हां दी मां चली गई ते जिन्हां दा बाप भी चला गया ओ लोगो मां भुलण वाली चीज नहीं बाप भुलण वाली चीज नहीं ओ लोगो मेरे नबी नूं रुआया ते मां दी जुदाई ने रुआया मेरे नबी फरमांदे ने ऐसे बंदे लानती ने जेड़े बंदे वालिदैन दी नाफरमानी करदे ने ऐसे बंदे मलून ने जेड़े मां बाप नूं लानतान करदे ने आओ अगली हदीस सुनो ये हदीस सही तरगीब दे अंदर आती है हजरत अब्दुल्लाह बिन उमर बयान करते ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कायनात के लोगों तेरे बंदियां ते अल्लाह ने जहन्नम नूं हराम जन्नत नूं हराम कर दिता है जन्नत नूं हराम कीता है ते जहन्नम नूं दे उत्ते जनाब उन्हां ते हलाल कर दिता है जन्नत हराम हो गई है ते जहन्नम हराम हलाल हो गई है उन्हां तिन्हां बंदियां दे उत्ते पहला बंदा मेरे नबी फरमाते हैं हमेशा शराब पीने वाला बंदा वो ऐसे शराबी होते अल्लाह ताला ने जन्नत नूं हराम कर दिता है और दूसरा बंदा मेरे आका फरमाते ने वालिदैन दा नाफरमान बंदा जेड़ा अपनी अम्मी नूं बकवास करदा है अपने अब्बू नूं बकवास करदा है जेड़ा बंदा दुनिया अंदर मापियां नूं तंग करदा है अल्लाह ने उन्हां उत्ते भी जन्नत नूं हराम कर दिता है और तीसरा बंदा आप फरमाते ने दयूस जेड़ा अपनी औरतां ते बीबियां ते मावां ते भैणां नूं पर्दे दा हुक्म नहीं दिंदा अल्लाह ने इन्हां लोकां उत्ते भी जन्नत नूं हराम कर दिता है वमा आताकुमुर रसूल फखुज़ूहु ओए हुंदे दुनिया ते लखां साक लोगो पर नहीं जे साक कोई बाप दे साक वर्गा ओए हुंदे दुनिया ते लखां साक लोगो पर नहीं जे साक कोई मां दे साक वर्गा ओए पुत्र जमाने दा भावें वली होवे पर नहीं जे नेक मां दे पैरां दी खाक वर्गा वद मां दे प्यार नाल किसे दा प्यार नहीं लोगो मां जैसा दुनिया ते कोई गमखार नहीं ए बेटा रब्बा मगफिर ली नेक पुत्र ते दुआ करदा अल्लाह मैनू भी माफ कर दे वाले दैया अल्लाह मेरी अम्मी नू भी माफ कर दे अल्लाह मेरे अब्बू नू भी माफ कर दे और लोगों मां किथे वे कब्र दे अंदर बाप किथे वे कब्र दे अंदर नेक पुत्र सदका जारिया बनदा है और जनाब चौथा लानती मेरे पैगंबर फरमाते ने हजरत अब्दुल्लाह बिन अब्बास से हदीस दे रावी ने काला मन लाना मेरे नबी फरमाते ने अल्लाह ऐसे बंदियां ते लानत करे जेड़े मर्दां जेड़े मर्द हो के ते बीबियां दियां नकलां करदे ने अल्लाह ऐसियां बीबियां ते भी लानत करे जेड़ियां औरतां हो के ते मर्दां दियां नकलां करदियां ने अल्लाह जानदा कई औरतां मर्दां वाला लिबास पांदियां ने कई मर्द औरतां वाला लिबास पांदे ने वो फैसला पादियो ऐसे मर्दां तक पैगंबर का पैगाम पहुंचाइए ऐसियां औरतां तक पैगंबर का पैगाम पहुंचाइए जेड़ियां आपस औरत मर्द आपस एक दूसरे दियां नकलां करदे ने आन सुनियो इस लानत तो भी बचिए ते पैगंबर दी हदीस पे अमल कीजिए वमा आताकुमुर रसूल फखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहू वत्तकुल्लाह मेरे महबूब पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम पंजवां लानती मेरे नबी ने जिन्हों किया है मेरे नबी पाक ने लानती जिस बंदे नूं पंजवें नंबर पे जिक्र कीता है मेरे पैगंबर दा सहाबी हजरत जाबर रज़ी अल्लाह तआला मेरा विशाल निकले तो मैं मुखा तकरीर ते तुसी भी कहो रज़ी अल्लाह तआला सुनो जेड़ा माफिया दा गुस्ताख बंदा जेड़ा बंदा दुनिया दे कब्रां ते सजदा करदा ओ भी लानती जेड़ा गैर अल्लाह दे नाम ते टक्के बच्चे दवे ओ भी लानती ते जेड़ा
فرماندیاں نے پیغمبر دی زبان تے پیغمبر دے الفاظ اندر لانتی بیبیاں نے کئی منڈے جناب ایڈیاں ایڈیاں لٹاں رکھیاں نے لٹاں تے پیغمبر دی سنت جناب گناں دے پورے تک ہوندیاں نے کئیاں نے جناب بہناں دے نال شرط لائی تیرے وال بڑے ہوندے نے کہ میرے بڑے ہوندے نے اے لانتی بھرا لانتی ہے تے انج دیاں کرتوتاں کرے گا تے جناب لانتی تے زمرے اندر آئے گا شہادت نے جناب عورتاں دی کیتی ہے اور پنجواں نام کیڑا ہے حضرت جابر بیان فرماتے نے رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نے فرمایا لوگوں سود لین والا کی بندہ سود لین والا سود دین والا سود تحریر کرنے والا ایک تین بندے لعنتی نے وہ تین شرم نہیں آتی حرام روزی کمان والے ایک 1000 کے بدلے سود لینا ہے ایک 10,000 کے بدلے حکم کی حرام کی کمائی جیب دے اندر پانا ہے میرے نبی نے فرمایا سود لین والا بھی بولو جی بولو نہیں بولنا تھے سود لین والا بھی سود لکھن والا بھی بولو تے سود تحریر کرنے والا دین والا بھی لانتی لین والا بھی لانتی لکھن والا بھی لانتی ہے کیوں قرآن کہتا ہے وَأَحَلَّ اللَّهُ الْبَيْعَ وَحَرَّمَ الرِّبَا اللہ فرماتے ہیں سورہ بقرہ دے اندر الفاظ نے اللہ نے تواڈے واسطے بندیو باز آ کے بندے دے پتر بن جاؤ اللہ نے تواڈے تے تجارت حلال کیتی ہے تے سود نو حرام کر دتا ہے میرے پیغمبر دی اب اگلی حدیث حوالہ ابن ماجہ ہے 8ویں حدیث میں پیغمبر دی سنا کے اپنی گل ختم کر لگا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں نبی پاک نے فرمایا جس قوم دے اندر 2 غلام ہو جان انہوں نے اللہ کے عذاب نو دعوت دیتی ہے جس قوم دے اندر زناکاری عام ہو جائے اس قوم نے اللہ کے عذاب نو دعوت دیتی ہے جس قوم دے اندر سود خور تے سودی کاروبار کرنے والے عام ہو جان انہوں نے اللہ کے عذاب نو دعوت دیتی ہے اور جو دریا رب دا واسطہ ہی سود لے کے اپنے مال دا بیڑا غرق نہ کر اپنے پیسے نو حرام نہ کر وہ ملازمت کرنے والے ملازمہ سود نہ لیا کر حلال کمائی کھایا کر تجارت کرنے والے تاجرہ سود نہ لیا کر حرام کمائی نہ کھایا کر میرے نبی پاک نے فرمایا عبداللہ بن مسعود روایت کرتے ہیں سود دے 73 درجے نے بولو کنے درجے نے 73 درجے نے انہاں ساریاں وچوں کم درجہ اے وے کہ بندہ اپنی ماں نال نکاح کرے تے بدکاری کرے جنہیں سود کھاتا ہے میرے محبوب پیغمبر نے اس بات کو واضح کیتا ہے اور ایک جڑی روایت میں خون پڑھ لگا وا ایک مسند احمد دے اندر آتی ہے اور دارمی شریف دے اندر بھی آتی ہے میرے نبی نے فرمایا کسی بندے نے پتہ لگ گیا ایک درہم جڑا میں پیڑ دے اندر پا رہا ایک پیسہ روپیہ جتے جناب میں سرکے کو چیز لیا کے کھا رہا ہوں وہ سود دائے پیسہ سود دے جتی میں کمائی لے آندی ہے پیسہ روپیہ سود دے جڑی میں کمائی لے کے آیا میرے نبی فرماتے نے انہیں 36 مرتبہ جناب کے بدکاری کرنا بھی بڑا جرم کیتا ہے جنہیں سود دی کمائی کھاتی ہے وہ سونے اور زندگی دا قیمت ہے کیڑے موڑ تے مک جائے تے میں تینوں دنیا کے قبر دے اندر جانا پہ جائے لوٹ جاتے ہیں پیغام آخری سناوا میرے بزرگ حضرت صاحب دے بیٹے کہہ رہے سن میں ضرور نظم سنانی ہے ایک روز مومنو تمہیں مرنا ضرور ہے ایک کیوں جی مرنا کہ نہیں مرنا ایک روز مومنو او باقیو سنیو بریدیو سن چھڑ دے اور رب دا واسطہ جے پڑے گا ٹانگاں تے چھتر پینے گے قیامت نو ایک روز مومنو تمہیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے اور پڑھتے رہو نماز بچے بے نور ہے میں اللہ کی قسم اٹھا کے کہنا وا دنیا کی کسے کوٹ کہیں نمتر و حسن نہیں جڑا اللہ نے بھولو دے پانی اندر وہ رکھیا ہے
جوان ہے تے میں تیری جوانی نو کی کراں ایتھے نبی یوسف جوان دنیا چھڑ کے چلا گیا جے تو عزت والا تے میں تیری عزت نو کی کراں ایتھے نبی دو جہاناں دی عزت پان والے آمنہ تے در یتیم دنیا چھڑ کے چلے گئے نہیں جے تو غرور والا تے میں تیرے غرور نو کی کراں ایتھے تے سنے سمیت غرور تے تکبر اللہ نے جناب کرون نو زمین دے اندر کنسا کے رکھ دیتا ہے جے تو جناب تکبر تے دکھاوے والا ہے میں تیری چتر نو کی کراں ایتھے اللہ تعالیٰ نے فرعون نو سمیت تکبر دنیا دے اندر غرق کر کے وکھا دیتا ہے جے تو حسن والا میں تیرے حسن نو کی کراں ایتھے نبی یوسف خوبصورت دنیا چھڑ کے چلا گیا اوے میں پوچھنا چاہنا وا اوے سونیا اپنے سونیا رخسارا تے ہوکاں تمان کروا لیا میں تینوں پوچھنا چاہنا وا کیا تیرا حسن نبی یوسف کی خوبصورتی کا مقابلہ تے نہیں کر سکتا اس واسطے مان لے پیغمبر دی حدیث نو مان لے قرآن نو مان لے حدیث نو مان لے قرآن پاک دی آیت حدیث نو وما آتاکم الرسول وما آتاکم الرسول جو اللہ کے نبی نے دیتا ہے جو رب نے دیتا ہے قبول کیجئے میرے نبی نے فجر دیتی ہے قبول کیجئے میرے نبی نے عصر دیتی ہے قبول کیجئے اور میں پیغمبر دی حدیث پڑھا میرے نبی نے نمازاں دیتیاں نے اور نمازاں بابیاں کیوں نہیں پڑھتا میرے نبی فرماندے نے دو ٹھنڈیاں نمازاں پڑھنے والے ہوتے اللہ نے جنت نو واجب کر دیتا ہے دو ٹھنڈیاں نمازاں کیڑیاں نمازاں علماء کرام چپ رہن ایک میں دس دینا ایک فجر دی نماز تے دوجی شادی صدقے جانا کیڑی نماز اور سونے میں شادی نہیں ایک فجر دی نماز تے دوسری دیگر دی نماز دوسری کڑی ہے ایک فجر دی نماز دوسری عصر دی نماز ہے یہ نہیں کہ دو جناب پڑھ لیں گا تینہ دی چھوٹی نہ جڑا دو پڑھ لگے گا امیت نبی پاک نے نہ دی بیان کی دی ہے وہ تینے اور دوسریاں بھی پڑھ لگے گا ہمیشہ فرمان دیاں نے لوگوں نبی پاک نے فرمایا میرے نزدیک انہیں لاکھ قیمتی نہیں انہیں کروڑ قیمتی نہیں انہیں دنیا دیاں دولتاں قیمتی نہیں جنیاں فجر دیاں دو سنتاں قیمتی نہیں میرے نبی پاک نے فرمایا وہ لوگ جب بندہ رات میں سون لگتا ہے ایتھے گردن دی بدھی ہوتے تین شیطان گنڈا مار دائے تین گرا مار دائے تے جب اذان فجر دی اذان دا وقت قریب ہوندا ہے تے بندے دے شیطان نے کر کے آ کے جناب تھپکی ماردا ستا رہے سویا رہے ارے نماز فجر بڑی دوری سویا رہے اذان فجر بڑی دوری میرے نبی فرماتے جنوں اللہ توفیق دیندا فجر دے وقت اٹھ پیندا ہے جب اٹھ پیندا ہے اودی ایک گنڈ کھل جاندی ہے جب جا کے وضو کردا دوجی گنڈ کھل گئی ہے جب جناب آ کے رب دیا نماز پڑھتا ہے اور شیطان دی قید وچوں نکل جاندا ہے ہن میں پوچھنا چاہنا وا کنے ایسے بندے نے جڑے شیطان دی قید دے اندر زندگی گزار دے پے نے اگے میرے نبی پاک نے فرمایا اور آپ دے سامنے ایک ایسے بندے دا ذکر کیتا جا رہا سی جس بارے نبی پاک دے سامنے کیا جا رہا ہے سنیا فجر دی اذان ہو گئی ہے لیکن وہ بندہ بستر تو نہیں اٹھیا حتیٰ کہ نماز فجر ہو گئی ہے کہ نہیں اٹھیا حتیٰ کہ سورج کٹھاتا تاکنو شمس سورج طلوع ہو گیا کہ نہیں اٹھیا کہ میرے پیغمبر جان دیو کہ کی فرمایا آپ فرماتے نے اللہ اس بندے دے کنہ دے شیطان نے پیشاب کر دیتا ہے وہ دے کنہ دے چل ہن آخری گل تے میں تسی غور کرو تسی کوئی مولوی نوں بڑی اوکھی گل کردا کہ کوئی نماز دی گل ہے نا نبی پاک نے فرمایا اودے کناں وچ شیطان نے پیشاب کر دیتا ہے کدے کناں کیتا ہے نماز فجر ہو گئی ہے تے میں بستر چھڈیا اونچی بولو تسی چھڈ دیو وہ چھڈ دیو ہن سویرے انشاءاللہ تعالی فجر سارے نے پڑھنی ہے اللہ نے وعدہ کر کے چکو نصیب بھری ہونی چاہیے پڑھا گے انشاءاللہ پڑھا گے نا باقی گل ہے نا جی میں جلسے تے آئے فجر کے ٹائم جلسے نال بہتے بندے
سیدھے ہونے چاہیے کہو انشاءاللہ تو یقین جانو کہتے ہیں مولوی جی گھر دے اندر اولاد گل نہیں بنتی اور سنیا جن نے بستر تے پہ کے فجر دی نماز ضائع کر دینی ہے درسوں میں برکت کتوں آنی ہے اور بے برکتی والا میرے پیغمبر نے فرمایا ایسا بندہ خبیث ہے ایسے بندے نے خبیث صبح کی تھی جن نے فجر دی نماز بستر تے ضائع کی تھی آپ فرماتے ہیں وہ بندہ دنیا تے نہیں نے وہ دے کرنا میں شیطان نے پیشاب کیتا ہے اور میں پوچھنا چاہنا کیسے ایسے کنے گھر نے جڑے صبح اٹھ کے شیطان کو سویرے سویرے گلوکوز اپنے کنا دے وچ پواندے نے کنے ایسے گھر نے جڑے شیطان کو پیشاب کرواندے نے اپنے کنا وچ میرے سونے میں پوچھنا چاہنا میں آخر تے تواڈے کول سوال کرنا چاہنا وہ جی دے کنا وچ شیطان نے پیشاب کر دتا ہے او تے رزق دے اندر برکت پہ جاوے گی کدی نہیں پوے گی جے کنا میں شیطان نے پیشاب کیتا ہے او دی روزی اندر برکت نہیں پہ سکتی او دی جوانی اندر برکت نہیں پہ سکتی حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں ایسے بندے نے لاہتی لعین ہون دے اندر کوئی شک باقی رہ جاندا ہے جن نے فجر دی اذان تے نماز کیتی ہے جن نے سورج جاڑیا ہے جن نے جناب اپنے آپ تے صبح کیتی ہے اس حالت دے اندر کہ دے کنا میں شیطان نے پیشاب کر دیتا ہے سونیو پھر کہندے جے بیماریاں جان نہیں پئیاں چھڑ دیاں پھر کہندے جے بخار جان نہیں چھڑدا پھر کہندے جے کرونا جان نہیں چھڑدا پھر کہندے جے دنیا دیاں بیماریاں تے زناشاں جان نہیں چھڑ دیاں لے وعدہ تو کر دوائی تے صفائی تے گارنٹی میں دینا تو فجر دی نماز وقت تے پڑھ اللہ دے فضل اللہ تینوں رزق دے اندر فراوانی عطا کرے گا تو فجر دی نماز قائم تے پڑھ اللہ تعالیٰ تیری جوانی اندر بھی برکت پائے گا اللہ تیری صحت اندر بھی برکت پائے گا میرے نبی نے ہاتھ چوک کے فجر دے ٹائم دے اندر فجر واسطے اپنی مکیاں دی خاطر دعا کی تھی ہے اللہم رب امتی اللہ میری امت واسطے اس فجر دیاں گھڑیاں اندر برکت نازل کر دے وہ جڑا بندہ فجر نو اٹھ کے مسجد اندر آ کے نماز پڑھتا ہے انہیں پیغمبر دی دعا دے گئی جنہیں پیغمبر دی دعا گئی وہ دے رزق اندر برکت پہ گئی جنہیں پیغمبر دی دعا گئی وہ دی عمر اندر برکت پہ گئی جنہیں پیغمبر دی دعا گئی جنہیں فجر وقت پہ پڑھی وہ میرے نبی دی دعا لے کیا انہیں پیغمبر دی دعا لے کے دنیا کی ہر نعمت حاصل کر لی اللہ کو دعا کر کے اللہ فجر دے نال 5-4 جڑیاں نمازاں عصر ظہر فجر دے نال عشاء تک جڑیاں تہجد اور اشراق دوسریاں نفلی نمازاں میں اللہ دی پڑھن دی توفیق عطا فرمائے وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ اشراف دی عبادت کیوں کرنی ہے او میرے اللہ دیا نہیں ہور میرے اللہ دیا نہیں ہور او جے تو بڑھ جائے مگتا اس دا آپ نہ تینوں تھوڑ میرے اللہ دیا نہیں ہور او داری لگ کھاوے بندیا کی داری لگ کھاندے جے اللہ داری لگ کھاندے جے بھابیو سنیو کی داری لگ کھاندے جے اللہ داری لگ کھاندے جے او داری لگ کھاوے بندیا کیوں گیت غیران دے گاوے بندیا پاپے بھولے شاہ کیوں جانا ہے اور رب دے طرفا دیا اتھو تینوں کی لبنائی مسے چوڑ لبنے نے مسیاں کھیران دے حلوے لبنے نے او داری لگ کھاوے بندیا کیوں گیت غیران دے گاوے بندیا اتھو تاتار شاہتے تم لبتا پھرے لاہور میرے اللہ دیا نہیں اور پڑھو میرے اللہ ساڑھا ہے ہی کوئی نہیں اللہ کو دعائے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین